اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچھی ایک باری درود پڑھ لو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ بندہ پروردگارم امت احمد نبی، بندہ پروردگارم امت احمد نبی، دوست دارم چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ اج دی اے عظیم و شان محفل میلاد مصطفیٰ بسلسلہ تاجدار ختم نبوت کانفرنس 11ویں سالانہ محفل پاکہ، روح رواں بھائی محمد اجاز صاحب، بھائی محمد فیصل صاحب، بھائی محمد عباس صاحب، ملک شہباز صاحب، بھائی محمد شہزاد صاحب، شہباز صاحب، اس سارے میرے پرانے اور صدارت فرما رہے ہیں خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد زاہد یوسف صاحب، اور نقیب ملت اسلامیہ اور مہمان تشریف لائے ملیاں تو بھائی محمد وارث صاحب تحریک لبیک یا رسول اللہ دے رکن بھی نے، بھائی محمد اکرم صاحب، بھائی محمد رفیق صاحب، اور جتنے دوست آئے نے، اسی آج اتھو کچھ لے کے جانا ہے، اور اے اسی گل بچے بچے نے یاد کرنی ہے کہ جنی دیر تک ساڑھے دل وچ عشق مصطفیٰ دی جاگ نہیں نہ لگے گی، انی دیر تک گل بننی کوئی نہیں۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ، محبوب فرما دیجئے ان کنتم تحبون اللہ، کہ اگر تسی چاندے ہو اللہ ساڑھے نال پیار کرے، اللہ ساڑھے نال پیار کرے، فاتبعونی، فرمایا پھر تانو محمد دا طریقہ اپنانا پوے گا تے اللہ تاڑے نال پیار کرے گا۔ یحببکم اللہ، فرمایا اللہ تاڑے نال پیار کرے گا۔ اگے رب نے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، فرمایا صرف اللہ پیار ہی نہیں کرے گا بلکہ اللہ اپنے امت محمدی نو جنت بھی عطا کر دے گا، جنت بھی عطا کر دے گا۔ ہون رب کائنات نے ڈائریکٹ عوام نہ گل کوئی نہیں کی، رب نے جدو بھی گل کرنی چاہی، رب نے فرمایا میرے یار نو وچ پا کے گل کرو میں تاڑی گل من لواں گا۔ رب نے فرمایا تسی نمازاں پڑھو، قابل قبول کوئی نہیں، روزے رکھو قابل قبول کوئی نہیں، حج کرو قابل قبول کوئی نہیں، زکاتاں دو قابل قبول کوئی نہیں، تسی جیڑا مرضی عمل کرو قابل قبول کوئی نہیں، تاڑے منہ تے مار دیتیاں جان گیاں ہر چیز، یا اللہ وجہ کیا، فرمایا جنی دیر تک میرے یار دی تاڑے دل وچ محبت نہ ہوئی اونی دیر تک رب بھی تانوں قبول کوئی نہیں کرے گا، فرمایا اونی دیر تک رب بھی تانوں قبول کوئی نہیں کرے گا۔ پتہ لگا مصطفیٰ دی محبت شرط ہے، اگر مصطفیٰ دی محبت دل وچ نہیں ہے تے نمازاں لکھ وری پڑھی جا قبول کوئی نہیں، قرآن تو لکھ وری پڑھی جا
قبول کوئی نہیں، کیونکہ قرآن نے کہا یُدِلُّ بِهِ کثیرا وَیَہْدِی بِهِ کثیرا، فرمایا کچھ او نے جڑے قرآن پڑھ کے گمراہ ہو گئے، کچھ او نے جڑے قرآن پڑھ کے ہدایت پا گئے، یا اللہ کیڑے نے؟ فرمایا گمراہ او ہو گئے جنہاں نے میرے یار نال پیار نہیں کیتا، تے ہدایت والے او ہو گئے جنہاں نے میرے یار نال پیار کیتا آیا۔ فرمایا ہدایت والے او گئے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے ایک غلام سی حضرت عبداللہ۔ گناہ ہر بندہ کردہ ہے، میں بھی گناہ کردہ ہے، تسی بھی گناہ کردے ہو، گناہگار ہر بندہ ہے، مگر اس سرکار نال بڑی محبت کردے سی، اور گناہ کی کردے سی شراب پیندے سی۔ پہلی مرتبہ شراب پیتی تے حد لگ گئی، دوسری مرتبہ شراب پیتی تے حد لگی، جدو تیسری مرتبہ شراب پیتی نا تے حد لگی، مگر اندہ کام کی سی کہ سرکار دی بارگاہ دے اندر آنا، آکے سرکار غصے دے اندر سرکار نے کوئی پریشانی ہونی تے دیکھنا کہ سرکار پریشان نے، اس نے آکے کوئی ایہو جی گل کرنی کہ سرکار مسکرا پہندے سی، سرکار مسکرا پہندے سی۔ جدو اینی گل ہوئی نا تے سرکار اپنے حجرے دے اندر نے، او صحابی رسول آئے، آکے جدو صحابہ نے ویکھیا نا، صحابہ نے کیا لعنتی آ گیا، لعنت بھیجی، مگر سرکار نے اس طرح پردہ ہٹایا، سرکار نے فرمایا اینو لعنتی نہ کہو، ایک گناہگار ضرور ہے پر اللہ اور اس دے رسول نال محبت ضرور کردا ہے۔ اللہ اور اس دے رسول نال پتہ لگا ہوتے نمازاں دی ویلیو نہیں ہے، حجاں زکاتاں دی ویلیو نہیں ہے، محبت رسول دی ویلیو ہے۔ تے اسے گلو حضرت سخی سلطان العارفین بولے، آپ فرماندے نے تسبیحاں پڑھی جا، روزے رکھی جا، قرآن پڑھی جا، کچھ بھی کری جا، تیرا قابل قبول نہیں جا۔ تے سخی سلطان العارفین بولے، آپ فرماندے نے تسبیح پھری پر دل نہ پھریا تے کی لینا تسبیح اوے پڑھ کے چلے کٹے پر کچھ چلے اوے بڑھ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ جاگ بنا او دودھ جمع دا نہیں پاویں لال ہووے کڑ کڑ کے آؤ کریمہ علیہ السلام دے غلاموں، میرے در لج پالا قد ہر غلامی گناہگارا سیاکارا بد کردارا، میرے در کریمہ علیہ السلام دے غلاموں، اے تے سرکار دا ساڑھے تے کرم تے فضل ہو گیا یا میرے تیرے کریمہ علیہ السلام نے دو امتہ دا ذکر پڑھیا، فرمایا یا اللہ
ایک نبی نے کہا یا اللہ اے میرے غلام نے جنہاں نے منو مان لیا یا اللہ جنہاں نے منو مان لیا یا اللہ او میرے غلام نے جنہاں نے منو نہیں منیا یا اللہ او میرے کوئی نہیں تو جانے تے او بندے جانن انہاں نو عذاب دے میں تیرے بندے نے دوسرے نبی نے کہا یا اللہ بندے تیرے نے عذاب دے دے تامی تیرے نے چھڑ دے وے تامی تیرے نے میرے تیرے کریم آقا علیہ السلام دے غلاموں آج اسی ذکر مصطفیٰ کرن واسطے بھی پریشانا آج اسی کہنے ذکر مصطفیٰ جا کے کی کرنا میں دسنا چاہنا یا اور ذکر مصطفیٰ وچ آن دی جگہ کیے عظمت کیا مقام کیا میرے تیرے کریم آقا علیہ السلام دے غلاموں جدو میرے تیرے پر لج پال آقا نے دوواں امتاں دا ذکر پڑھیا میرے آقا نے جڑنا سر سجدے وچ رکھ دیتا زاروں کی تار رون لگ پینے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ روندے کیوں جے جبریل نو رب کائنات نے ارشاد فرمایا جبریل میرے یار دی بارگاہ دے اندر چلا جا میرے یار دی بارگاہ دے اندر چلا جا میرے یار نو کہہ سجدے و سر چک لے سونیا اسی تینو امت دے بارے پریشان نہیں کرانگے تسی راضی ہو جاؤ گے میرے تیرے کریم آقا علیہ السلام دے غلاموں جبریل آگانے تے آکے رز کر دینے یا رسول اللہ رب نے پیا تسی روو نا سجدے و سر چک لو جس طرح کہو گے میں راضی ہو جاؤں جنو کہو گے میں بخش دمانگا جنو کہو گے میں جنت دے دمانگا میرے لج پالا کانے پر میں یا اللہ جڑا قرآن میرے تے نازل کیتا ہی اسے قرآن دے اندر جناب موسیٰ کلیم دی امت دا تذکرہ یا انہوں نے ہفتے والے دن جیڑا یا مچھلیاں پکڑن تو انکار کر دیتا یا اللہ تو منع کیتا سی اور پھر بھی باز نہیں آئے یا اللہ باز نہیں آئے یا اللہ تو انہوں نے بندر تے سور بنا دیتا یا اللہ نوح علیہ السلام دی امت نے گناہ کیتے یا اللہ میرے قرآن دے اندر جڑا میرے تے نازل کیتا ہی یا اللہ انہوں نے سلاب دے کے ڈبو ڈبو کے مارے آئی یا اللہ میری امت دا کی بنے گا میری امت دا کی بنے گا یا اللہ لوط علیہ السلام دی امت دا تذکرہ میں پڑھے آیا یا اللہ لوط علیہ السلام دی امت دے جڑا یا پتھران دی بارش ہو گئی یا اللہ کسی امت دے فلانا عذاب آ گیا کسی امت دے جمعہ دا عذاب آ گیا کسی امت دے ڈڈوہ دا عذاب آ گیا یا اللہ میری امت دا عذاب آ گیا یا اللہ میرے کل برداشت نہیں ہوئے گا میرے کل ویکھیا نہیں جانا میرے لج پالا کرے جدو اینی گل کی دیا پر میں سونیا کی جانا پر میں یا اللہ میں نہیں چاہتا کہ میری کسے امت دا شکل بدل جائے میں نہیں چاہتا کہ میرے کسے امتی دی شکل بدل جائے یا اللہ میں نہیں چاہتا ہیرا پیری بھی کرنگے پر شکل نہ بدلی یا اللہ پہلیاں امتاں گناہ کر دیا رہیاں یا اللہ انہاں دے متھیاں تے لکھیا گیا دروازیاں تے لکھیا گیا لوگاں نے انہاں نو بڑا ذلیل کیتا یا لوگاں نے انہاں نو تانے تشنی دیتے نے یا اللہ میری امت نے کسے ایک امتی نو بھی تانا مل گیا یا اللہ میرے کسے امتی دے ایک گناہ دا بھی پتہ لگ گیا امت نے چھڑنا کوئی نہیں یا اللہ امت نے تانے دے دے کے مار دینا یا اللہ تے چھوٹی جی گل لب لائن تے تانے دینے شروع کر دیں دینے یا اللہ ندیاں شکلہ نہ بدلی یا اللہ انہاں تے عذاب نازل نہ کری یا اللہ انہاں تے پتھر نہ برسائی یا اللہ انہاں تے سلاب دی صورت اندر عذاب نہ دئی میرے کریم آقا نے جدو اینی دعا کی دیا لج پالا کروئی جا رہے نے میرے کریم آقا دے غلاموں صحابہ نے کیا سونے رب نے جدو کہہ دیتا ہے میں راضی کر دمانگا میرے کریم آقا نے فرمایا صحابہ میں اپنی امت نہ
نال بڑا پیار کردا ہاں میرے کو اپنی امت دا دکھ ویکھیا نہیں جاندا میں اپنی امت نو سامنے اج ویکھدا پیا ہاں میری امت گناہ بڑے کرے گی میری امت ہیرا پھیری بھی بڑی کرے گی میری امت جھوٹ بھی بڑے بولے گی میری امت غیبت بھی بڑی کرے گی میری امت چغلی بھی بڑی کرے گی میری امت شراب بھی پیوے گی میری امت زنا بھی کرے گی پر میں رب کو عرض کی ہے یا اللہ انہاں نوں دنیا وچ عذاب نہ دئی جدوں قبر دی واری آئی یا اللہ اوتے کوئی نہیں ویکھدا پیا یا اللہ اوتے اپنا بھی چھڈ کے آ گیا یا سکی ماں بھی چھڈ کے آ گئی یا سکا باپ بھی چھڈ کے آ گیا یا اللہ اوتے پرا بھی چھڈ کے آ جان گے اوتے پہنا بھی کوئی نہیں جان گیا یا اللہ انہاں نوں قبر وچ پوچھ لئی جدوں قبر دی واری آئی میرے تیرے کریم آقا علیہ السلام دے غلاموں اسی کٹے خوش نصیب اسی رب دا شکر ادا کرن واسطے مسجد دا بیٹھے اسی سرکار دا ذکر اس گلو کر دے یا اللہ تیرا شکر سانو محمد دا امتی بنا چھڑیا سانو مدینے والے دا امتی بنا چھڑیائی یا اللہ اگر تو نوح علیہ السلام دا امتی بنا دیندا اسی تیرا کچھ نہیں کر سکتے سی یا اللہ آدم علیہ السلام دا امتی بنا دیندا اسی تیرا کی کر لینا سی یا اللہ شکر تیرا تو محمد دا امتی بنایا یا مصطفیٰ دا امتی بنایا یا مصطفیٰ دا امتی بنایا یا اللہ حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ روح اللہ تک کوئی نبی اپنی امتی دے قبر وچ نہیں آیا جدو مصطفیٰ دی امت دی باری آئی فرمایا یا اللہ دنیا وچ عذاب نہ دئی انہاں نوں قبر وچ پوچھ لئی قبر وچ پوچھ لئی جدو قبر دی باری آئی امتی بعد وچ آیا محمد بچان واسطے پہلے آ گیا یا اللہ انہاں نوں دنیا وچ کچھ نہ کہیں قبر وچ پوچھ نہیں اتے ماں بھی کوئی نہیں پیو بھی کوئی نہیں اتے ویر بھی کوئی نہیں اتے پہنا برا کوئی نہیں پر فرمایا سونیا اتے کوئی نہیں پر تو آ جائیں گا اسی اتے بھی چھڑ دواں گے اسی اتے بھی چھڑ دواں گے اوے امتی بعد وچ جاندا یا مدینے والا پہلے آ جاندا یا پھر جدو مدینے والا قبر وچ بھی آئے گا تے اسی اس مدینے والے دا میلاد کیوں نہ منائیے جن نے ایتھے شکلاں بدلن نہیں دتیاں قبر وچ چھتر وجن نہیں دتے اس مدینے والے دا میلاد کیوں نہ منائیے اسے گلو میاں محمد بخش علیہ الرحمہ نے کلم چکے آپ نے فرمایا لوکا میں نو اے آن ڈرایا اے رات قبر دی کالی میں سنیا اتھے اس نے آنا جتے موڑے کملی کالی میں سنیا اتھے اس نے آنا جتے موڑے کملی کالی آخری گل تے گل ختم ہو گئی
گئی خالامہ صاحب بھی تشریف لیان والے نے میرے تیرے کریم آقا علیہ السلام دے غلاموں جدو لج پال آقا نے فرمایا یا اللہ دنیا وچ کچھ نہ کہیں تے معافی مل گئی اج تسی کوئی بندہ مینوں بخا دے جڑا گستاخیاں بھی کردا پیا ہے قرآن بھی جلا رہا ہے اسی نماز بھی کوئی نہیں پڑھ دے پر شکلہ کوئی نہیں بدلیاں سنت رسول بھی نہیں رکھ دے پر شکلہ نہیں بدلیاں قبر وچ چلے گئے ہیں ہوتے بھی معافی مل جائے گی جدو حشر دی باری آئی یا اللہ حشر وچ پوچھ لئی یا اللہ ہوتے انہوں مار لئی یا اللہ ہوتے سزاوا دے لئی یا اللہ ہوتے تے فیصلے ہو جانے نے میرے تیرے کریم آقا دا فرمان سنو تے ذرا مچل جاؤ گے میرے آقا نے فرمایا صحابہ قیامت دا دن ہوئے گا مینوں تین جگہ تے لب لے یا رسول اللہ کیڑی کیڑی جگہ تے فرمایا صحابہ سب نالوں پہلے میزان تے آ جائیو میں اپنی امت دا عمال نامہ تول دائیو مانگا میں اپنی امت دا عمال نامہ تول دائیو مانگا فرمایا صحابہ اگر ہوتے نہ ملا فرمایا پل سرات تے آ جائیو پل سرات تے آ جائیو یا رسول اللہ تے بڑی اوکھی منزلہ تے تلوار نالو زیادہ تیزا وال نالو زیادہ بریکا اوتھے تے لنگنا ہی بڑا مشکلہ میرے آقا نے فرمایا جیڑا ڈگن لگے گا میں محمد سہارا دے دمانگا فرمایا صحابہ اگر ہوتے نہ ملا فرمایا حوض کوثر تے آ جائیو یا رسول اللہ امت پیاسی ہوئے گی فرمایا آدم دی امت پیاسی ہوئے گی نوح دی امت پیاسی ہوئے گی رب نے منو حوض کوثر دا مالک بنایا